شان اللهم صل على محمد وعلى یا زندہ باد زندہ مردہ باد بیش بیش اللہ صلی علی محمد. ایک دفعہ پھر زبانہ نو معطر کرو اچھے آواز نال صلوات تلاوت کر لو. اللہم صلی علی محمد. اپنے اپنے بیماران دی صحتیابی واسطے بھی صلوات پڑھ لو. اللہم صلی علی محمد. بارویں بادشاہ دے ظہور و سلامتی واسطے بھی صلوات پڑھو. اللہم نعرہ تکبیر. اللہ اکبر. جس طرح علی بادشاہ دے خالق دا نام بلند بلند آواز نال نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری یا علی علیہ السلام. حیدری یا علی علیہ السلام. حسینیت زندہ باد. حسینیت زندہ باد. یزیدیت مرد آباد. پاک بی بی دے دشمنان تے لعنت بے شمار. جڑا نہ کرے اس تے بھی لعنت بے شمار. صدا خوش رہو زندہ ہو سلامت. سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نہ ویکھو. جڑے جڑے دور نزدیک مقام تو نیک نیتی نال مظلوم دی پوری دی تشریف لے آئیو. پوری دی وارث توڑا ٹوڑایا منظور تے مقبول فرما. میں دعا کردہ میرا مالک ہر مومن دی عزت محفوظ رکھے. توڑے جوان جوانیاں مانا صدا وستیاں رہن و بستیاں او آبادیاں او ڈیرے او گھر او شہر جتھے اکبر دے تسے بابے دی بے گناہ موت دے تڑے بچھائے جائے. میرا مالک بانیان دائے فرش بچھایا. نظر نیاز نوکری ڈیوٹی توڑا ٹرایا. ذکرین دا پڑیا. میرے بادشاہ اپنے پاک دربار اچ منظور تے مقبول فرما. 1,24,000 دی پگ دا وارث خالق خاک شفا توڑا تے میرا مرشد حسین اپنے بچیاں دی نالین دا صدقہ توڑے گھران تے اپنی رحمتاں تے برکتاں دا نزول فرما. کروڑاں دعاواں دی کو دعائے ساڈا مالک ساڈا خالق ساڈے پردے والے وارث دا جلد ظہور فرما. میرا مولا مریے تا حسین حسین کر دے. اٹھی ویے تا علی علی کر دے. دن قیامت دا بڑا سخت ہے. ہاتھ ساسیاں گناہگاراں دا ہوئے. دامن پنجاں تے 12. میرے بادشاہ کائنات دے مالک کائنات دے رازق سانو اس طرح دا آزادار بنان اس طرح دے مداح خان بنان جس طرح سائیں چاہتے. میرا مالک تو انہوں کسے کمینے دا محتاج نہ کرے. مریم بین سے کم ہے مسیحہ سے پوچھ لو. مریم بین سے کم ہے مسیحہ سے پوچھ لو. خود حاجرہ کنیز ہے سارا سے پوچھ لو. مریم بین سے کم ہے مسیحہ سے پوچھ لو. خود حاجرہ کنیز ہے سارا سے پوچھ لو. اپنوں کا تذکرہ کیا آدھا سے پوچھ لو. جاؤ مباہلہ میں نصارہ سے پوچھ لو. جاؤ مباہلہ میں نصارہ سے پوچھ لو. وہ بھی اکھن کے زہرہ سے مستورات نہ حیدر سے مرد ہیں. بعد از رسول پاک یہ زوجین فرد. میرا مالک تو نوستہ رکھے. کوئی لمبی چوڑی مجلس نہیں. تھوڑے جے ٹائم بہت پیاری نوکری پیش کرنا چاہتا. مالک زبان تاثیر دے بھرا دو تو ٹائم منگیا بھی میں مہربانی کر
تے تواڈی اجازت ہے بھی میں تھوڑے جے ٹائم وچ بہت پیاری نوکری پیش کراں سارا دا دل ہے ایک صلوات اونچی آواز نال پڑھو گے اللہم انج نہیں صلوات سارے پڑھو تے بلند آواز نال پڑھو گے اللہم صلی علی محمد گلے وے بھی کما حکو میری تے مجال میری نہیں کسے دی بھی مجال ہی نہیں کسے دی بھی جرت نہیں کہ اس مخدومہ دی عظمت توقیر کو بیان کر سکے عظمت بندہ ہو دی بیان کر سکتا ہے جس نو جاندہ ہوئے اے سین حجاب اللہ ساڑی تے مجال ہی نہیں میں اپنی ناقص جی عقل دے مطابق جننے جوگا میں ہاں میں تے اپنے علم دے عقل دے مطابق گل کرنی ہے نا تے اے ہستیاں تے وہ نے بھی وہ کسی شاعر نے سطرہ لکھیا نا یہ سارے ایک کو نے وہاں بھی ہوتی ہے جہاں عقل کی پرواز ختم اس منزل اعلیٰ کو علی کہتے ہیں یہ عقلاں تو بالا ترنے تے میں تے اپنے عقل دے مطابق اپنے علم دے مطابق دل ہے تو اڈا بھی میں ابی حسین دی عظمت اچ کچھ چند سطرہ پروگرام ہے سارا دا بلند آواز نال صلوات پڑھو مالکہ بنات بل نجے خلق کردہ خدا بند علیکم مالک تم سلامت رکھ جیو حیدری میرا بادشاہ تون وسط رکھے نجے خلق کردہ خدا بند علیکم نجے خلق کردہ خدا بند علیکم نجے خلق کردہ خدا بند علیکم کچھ بندے یقیناً حیران ہوئے ہوں گے شاعری آئے نے منبر تے آکے آکھیا نے بھی میں مخدومہ دی عظمت بیان کرن لگا اللہ جانے بھول گئے نے یا کی بنے آئے ہون پیاں دے نجے خلق کردہ خدا بند علیکم اللہ واسطے میں پوری توجہ نجے خلق کردہ خدا بند علیکم نجے خلق کردہ خدا بند علیکم سار مل کے یکدمہ ہو کے بلند آواز ڈالا حیدری نجے خلق کردہ خدا بند علیکم نجے خلق کردہ نجے خلق کردہ خدا بند پھر ہنڈا کی توجہ کردہ خدا بند علیکم تے پھر جگتے ہو نور فاطمہ دا میرا مالک کو مسترک اے آلی اکبر دا پاک بابا تون وڈے رنگ لاوے تو سنجیو توڑے بچے جیون توڑے پتران دے شہر آباد ہووڑ جیڑی جیڑی جات تشریف فرماؤ کائنات دی قیمت دی فرد ثانی سناوا نجے خلق کردہ خدا بند علیکم نجے خلق کردہ خدا بند علیکم تے پھر جگتے ہو کا نور فاطمہ دا ہے احسان رب دا کہ تیرا رجب کو ہے احسان رب دا کہ تیرا رجب کو آیا گھر خدا دے شوہر فاطمہ دا مالک تون سلامت رکھ اے آلی اکبر دا اے آلی میرا بادشاہ تون وسط رکھ اکبر دا پاک بابا تون وڈے رنگ لاوے میں ایویں حوالیاں نال تے اشاریاں نال کیوں میں پہلے ہی عرض کیتا ہے بھی میری تے مجال نہیں ہے کسے دی بھی نہ لیکن میں اپنی گل کرا
میں حوالے نال اس مخدومہ دی عظمت تو کیر جتنا میں جان دا ہاں سر چاہ کے دیکھے میرے پاس شیرو ہوندا جڑا اپنی تشریح آپ کرے ہر بندہ میرے پاس دیکھ کے سطرہ سنے جیندے کیتے سارے اے ارض و سما ہے جیندے کیتے سارے اے ارض و سما ہے کہ جیندے پسینے دے کل انبیاء ہے مالک تو سلامت رکھ توڑے ہاتھ سلامت اے ہاتھ نجف دے والی دی ذری نال معصومن آخری 70 تے نتیجہ دینا میں سر چاہ کے ویکھ میرے پاسے جیندے کیتے سارے اے ارض و سما ہے جیندے کیتے سارے اے ارض و سما ہے کہ جیندے پسینے دے کل انبیاء بھی حق دے امام جندے بارہ نائب بھی حق دے امام ہے ایسا معظم پدر فاطمہ اے علی اے علی اللہم صلی علی محمد وآل محمد خضر دی حیاتی ہوئے ماں پہ نصیبوں میں جوانیاں مانے میرا مالک تو انہوں کسے کمینے دا محتاج نہ میرے تو پہلے سے یہ زیادہ بڑے پیارے انداز نالو گل کر دے سن پہ انہوں 17 بہت ہی پیاریاں پڑھیاں سن پہ میں انہوں نماز نالو زیادہ ثواب ملنے قرآن دی عزت دی قسمیں 2 کم ایسے نے جڑا اللہ نو پاک سی ساڑے تھے میں 5 آکھیا ہے کوئی 2 پڑھ دے فائدہ بھی اپنا نے تے اے جنہ کو میرے آنکھیں لگ دے پہنے اس واسطے اللہ نے 2 کم رکھی اپنے ذمے نے ایک انہاں تے سلوات ایک انہاں تے دشمنہ تے لعنت کر میرا مالک تو نوستہ رکھ اکبر دا پاک بابا تو نوٹے رنگ تے کلا نانا میں نو قرآن دی عزت دی قسمیں تاریخ شاہدن سچیاں دا ممبر سچیاں دے بدا خانہ ہر بندہ سر چاہ کے میرے پاسے ویکھے میں آکھنا کیا چاہتا سنے ملکہ رب جے تے سلوات پڑھ دے ملائکہ نو نال ملا کے میرا بادشاہ تون مسترک اکبر دا پاک بابا تون وڈے رنگ لاوے جیڑی جیڑی جات تشریف فرماؤ سنے ملکہ رب جے تے سلوات پڑھ دے سنے میرے ملکہ لوے کے بھائی تے سلوات پڑھ دے او سردار آئے سبوہ تے کھڑ دے جیو حیدری تاریخ شاہدین ذاکرین تو علماء تو سن دے رہاں دے ہوئے مخدومہ کئی دفعہ عرض کی تھی بابا مینو اے ہمسائیاں تانے دیں دیا بھی کدی پیوماں تھیاں دے بھی پردے ہوں دلے نا اجازت منگیا کرو تے سرکار دھی دا سر چوم کے آکھنا میری دھی میں کو اپنی مرضی نال روکنا ہائے میرا مالک تو نمستہ رکھ اکبر دا پاک بابا تو نوٹے رنگ لاوے تو سنجیو تو آڑے بچے جیون جیڑی جیڑی جات تشریف فرماؤ سانے ملکہ رب جے تے سلوات پڑھ شیر دا لبے لباب دا ماں حاصل آخری سطر میرے لوے سلوات پڑھ دے او سردار آئے سبوہ تے کھڑ دے بلا خوف پھر میں نہ کیوں میں آکھا بلا خوف پھر میں نہ کیوں میں آکھا اے کعبے دا کعبہ ہے گھر فاطمہ دا حیدری اللہ اکبر
الاجل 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 یا عباس یا عباس علی ولی اللہ علی ولی اللہ زندہ باد مرد آباد مرد آباد بے شمار بے شمار جیو حیدری سلامت لو بادشاہتوں وسترک ہر نات نظم قصیدہ لطف دے چے جدا ہر شیر پہلے نالوں اگلا شیر وزنی ہو ایویں گل سر چاہ کے ویکھے میرے پاس شیر ایڈا پیارا سنا وا جڑے ویلے چادر تطہیر دے تلے 5 تن پاک مکمل ہوئے ملائکہ نے سوال کیتا پالنے والے اس چادر دے تلے کون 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 ہیں اصل حق تے اسی ساڑیاں نظریں خالق کائنات ملائکہ نو کول بلا کے اس چادر دے پاسے اشارہ کر کے آکھیا او محمد او محمد دی دھیے او محمد او محمد دا داماد علی او محمد او محمد نواسین رکھ کسے عالم یا کسے مجتہد دے سر تے قرآن جڑے ویلے ملائکہ نے پوچھنا کیتا ہے مالک اس چادر دے تلے کون کون ہیں خالق کائنات نے ملائکہ نو کول بلا کے اس چادر دے پاسے اشارہ کر کے اللہ پیادہ ہے اہم سیدہ فاطمہ و ابوہا بسم اللہ سید آگے آجو بسم اللہ سلوات پڑھو بلند آواز نال سیدہ دے دیامت میرا مالک تمہیں مسترک بسم اللہ بابا سلامت رہو دل ہے سارا دا شیر سناما مکمل خالق کائنات ملائکہ نو کول بلا کے اس چادر دے پاسے اشارہ کر کے اللہ پیادہ ہے اہم سیدہ فاطمہ و ابوہا اہم سیدہ فاطمہ و ابوہا تیو محترم بالوہا و بنوہا حیدری بسم اللہ سلامت رو مالک کرشان دے رنگ لاوے آخری سطر بھی میرے پاسے وے کہ خالق پہ آدھا ہے اہم سیدہ فاطمہ و ابوہا اہم سیدہ فاطمہ و ابوہا مرکز ہے 5 تن دے تعارف دا مرکز خدائی وچو دے قدر فاطمہ مالک بھی تنو سلامت رکھے توڑے پتر جی بڑی جلدی دے نالنا ایک یا 2 شیر ہور نہ سنا دل ہے سارے اندھا بھائی ایک سلوات پڑھو بلند آواز نہ علی سمجھتے ہیں رحمان کے ارادوں کو علی کا کام نبھانا نبی کے وعدوں کو علی کا پیار نہیں ہر بشر کی قسمت میں فقط ملی ہے یہ نعمت حلال ذاتوں کو نبیاں دے سردار بادشاہ دا فرمانے اپنیاں مجلسانو اپنیاں محفلانو زینت بخشو میرے ویر علی دے ذکر
تے بادشاہ دی وہ زبان مقدس ہے جن دے بارے اللہ آکھدا ہے میرا محبوب میری مرضی دے بغیر اس دے لب متحرک نہیں ہوندے جو میں آکھاں میرا محبوب وہ آکھدا ہے تم دل ہے بھی میں سناواں قصیدہ سارا دا پروگرام ہے حیدر کے فضائل کی جو حد ڈھونڈ رہے ہیں عقیدہ اپنا قبر اپنی حساب ہر بندے اپنا دینا نہ میں ازانہ ٹائم تیرے بوئے کی چھٹیاں سٹھ ہونا بے چل سویرے پھڑ کے اندر کر لے گا تو کھاوے پیوے گا رزق نجف دے والی دی جتی تھلے عقیدہ اپنا قبر اپنی حساب ہر بندے اپنا دینا تیرا عقیدہ تینوں نصیب ہوگا مبارک ہوگا تے ساڈا الحمدللہ سن یا علی مرتضی مظہر کبریا یا علی مرتضی مظہر کبریا یا علی مرتضی مظہر کبریا قرآن دی عزت دی قسم ہے منبر خود قسم ہے قسمہ نال کو ٹھیٹ نہیں پرنا گلے وے بھی قبر اچ ملا نہیں ہونا مولا ہونا ہے کبریا یا علی مرتضی ہر کبریا یا علی مرتضی بابا جی میں 2:17 سنانی ہے میں اپنا عقیدہ بھی ظاہر کرنا ہے کہ اپنی اوقات بھی دسڑی ہے بھئی جنہیں جوگے ہیں صرف اپنی نہیں جیڑا پہلے آنا نا بھی 2.5 لاکھ کال دیو میرے اکاؤنٹ اس کے میں اونا تا دے اون دی بھی اوقات نہ لیے وہ میں دسڑی ہے مظہر کبریا یا علی مرتضی مظہر کبریا فکر بشری تو تیری بلند شان ہے میرے جے کم فہم تیری مدحت کرے میرے جے کم فہم تیری مدحت کرے توڑا بھلا ہوئے جیو یا علی سارے مل کے ایک دفعہ کھو حیدری میرا مالک تو مسترک نبی دا مددگار مولا حسنین دا بابا میرا مالک میری مجالی کوئی نہیں میری اوقات ہی کوئی نہیں کسے دی بھی اوقات نہیں کسے انسان دی جرت ہی نہیں میرا مالک میرا بادشاہ اس عظمت اس توقیر دا مالک ہے میرا مولا کیا تصرف تیرے دا کرا تذکرہ تیری محکوم پہ تخیر ورا میں صدقے جاواں جنہوں سمجھ آوے بھئی یا علی میرا مالک تو مسترک یا علی اکبر دا پاک بابا تو وڈے رنگ لاوے میرا مولا میرا مرشد علی حسنین دا پاک بابا کیا تصرف تیرے دا کرا تذکرہ دکھانے آمن عرش تو تیری آدھائیاں دکھانے آمن عرش
تو تیرے بالا دا دیسی جو رضوان ہے جیو میرا مالک تو رزق کی چیزا فصلہ ای علی بسم اللہ یا رسول اللہ بسم اللہ جیو اللہ اکبر
محمد رسول اللہ محمد رسول اللہ علیہ میں پیادا نہیں سند رسول دی چاک تھئی بس ہو گئی میرے حصے کی ڈیوٹی سیدادہ بچ گیا دین بچ گیا آزادہ رول گیا محمد دا ویڑا بابا جی وین میں 2-3 کرنے اگر میں لے سمجھا اس تو آگے پڑھن دی لوڑ ہی جی بسم اللہ میں صدقے جاواں میں قرآن تو بھی وڈی گل کر لگ قرآن دی عزت دی قسم نہیں سند رسول دی چاک تھئی تے دل چاک تھئی زہرا دا یک لخت بطول ضعیف تھئی ہائی ایجیا لفاظ جفا جفا دا جنہوں سمجھ آوے بھائی توڑا بھلا ہو جی بسم اللہ میں سمجھا کے پڑھنے کال توڑا بھلا ہو توڑے پتر جیون نہیں سند رسول دی چاک تھئی تے دل چاک تھئی زہرا دا یک لخت بطول ضعیف تھئی ہائی ایجیا لفظ لفظ جفا دا اس قبیلے آکھیا کی تیریا سانگ دل ول ول آدھا قرآن دی عزت دی قسمیں او ہس دے ہیں بی بی رو دی ہائی ارمان حسین حسین دی ماں حسین دی ماں توڑے پتر جیون توڑا بھلا ہوئے اس غم دے سوا کسے دنیاوی دکھ تکلیف مالک مبتلا نہ کرے اے 2:17 ہور سن لے کس جگہ تے آکے بھی سوال کیتا سی جس جات مخدومہ پہلے آندھی آئی بابا اٹھ کے تعظیم کرتا انجدہ حیاء کی تی مسلمانہ محمد دی تھی دا میں نو قرآن دی عزت دی قسم میں نہیں کفر رسول دا میلا ہویا تے آگ لائی گئی گھر زہرا دے جتھے آن رسول اجازت مانگ دائی اتھو اٹھے ہیں شولے میں اس تو بڑا کیڑا مسائل پڑھنا یار توڑے پتر جی توڑے جی بسم میں صدقے جاوا میں صدقے جاوا قرآن دی عزت دی قسم میں ماں دی قبر تے آکے رو رو کے آدھی اماں جی نہ تیرا قرضہ دینا آئی ہو نہ میں نو بڑا مارے آئی توڑا بھلا ہوگا بھائی توڑے پتر جی سیدہ عبادت ہو گئی میرے حصے دی ڈیوٹی جی بسم اللہ آئے بے شک آئے ان گال سنے آئے میری اماں بھینا تھیاں میرے بھیرا عزیز پتر بھیرا میں کوین کرنا ہے سیدادہ پہلی سطر پہ اگر سمجھ آگئی رات بستر دے رون لینی ساری زندگی دے رون واسطے
لیکن میں ایک سوال کرنا ہے سیدہ بھیرا نے سوال کیتا ہے اگر اجازت ہوئے تو پھر میں وہ وعدے پڑھا گا پہلے بھیرا دا جواب دیا مینوں قرآن دی عزت دی قسم 14 علماں دی فاضلہ بی بی تے حق پہ کا منگن کو ٹریے آندہ دیکھ معظمہ کو یک بار کچہری تواڈا بھلا ہوئے تواڈا بھلا ہوئے تے سلمان دے او ہس دے ہر تے جدا ہنج بطول دی تریے رئی سارا دی مخدومہ رو دی گل لا بابے دی آدھی اے بابا حق نہ دے وگا اجنا کلا محمد دی مسئلے تو بھول گئی تواڈا بھلا ہوئے بھی حوصلے نال میں بہت زیادہ پڑھ گیا ممبر اپنے پھرا جی بسم اللہ تواڈا بھلا ہوئے تواڈے پتر جیون قرآن دی عزت دی قسم جڑا وین میں ہون کرن لگا رات نہیں ساری زندگی واسطے ماما بھیڑا دھیاں پھر آوازی جاندے رومن واسطے کافی ہے لیکن میں سید سمجھ کے حسین دا تازہ زوار سمجھ کے میری ایک گل دا منہ بول کے جواب دے بابا جی میں نے ایک گل دا جواب دے رہا ہے خدا نہ کرے کسے بھی دھی دے ساوریاں تو کوئی مشکل آ جائے اوکھا ویلا آوے بزرگ شریف لوگ آکے نوں دے سر تے ہاتھ رکھ کے آدھنے تھے مشکل ہے اولاد نال لے تے پیکیا تے ٹر جا تو تھے محفوظ ہے انہیں گل ہے میں نے جواب دیو یار تی زیادہ کتھے محفوظ ہے بولو بول کے بھئی اللہ دے واسطے بول کے تی زیادہ کتھے محفوظ ہے کتھے محفوظ ہے تی میں نے قرآن دی عزت دی قسم تھیا قتل بطول دا پیکیا تھے تے رنائے دو جگ دا سردارے ایک میت کی تے ترائے پیو پترا کی تا قبرستان جی 40 قبرہ نہیں بنائیا علی تواڈا بھلا ہوئے یا تواڈے پتر جیون حوصلے نال بھائی حوصلے جی بسم اللہ لکائی گئی تواڈا بھلا ہوئے قرآن دی عزت دی قسم محمد دی تھی لکائی گئی ہے 40 قبرہ علی بڑھایا میں نو قرآن دی عزت دی قسم تھیا قتل بطول دا پیکیا تے رنائے دو جگ دا سردارے ایک میت کی تے ترائے پیو پترا کی تا قبرستان تان تے 40 قبرہ بڑھائی اگلی قبر دفن کیتا ہے تے ایک میت تے ایک تلوار نہیں سمجھ آدھی کیڑی قبر دے وچ ماں حسن دی پردہ او میں صدقے جاواں او میں صدقے جاواں تواڈا بھلا ہوئے یار تواڈے پتر جیون جی بسم اللہ جی بسم اللہ تواڈے پتراں دے شہر آباد ہون یار تواڈے پتراں دے شہر آباد ہون اللہ واسطے مینوں مجبور نہ کرو جی بسم اب میں صدقے جاواں میں صدقے جاواں میں صدقے جاواں مینوں قرآن دی عزت اسی بابا جی ایڈے مجبور ہاں 1400 سال دے بعد بھی آج اسی رسول دی تھی دے قاتل دا نام بھی نہیں جاتا میں کی دسا بھی کس تو لکھا ایک وین سن لو ایک وین سن لو پوری کائنات جتھے مظلوم دا ذکر آوے
میری گل دا جواب دے جتھے مظلوم دا ذکر آوے بابا کس دا نام چاہتا حسین انہیں گل مینوں قرآن دی عزت دی قسم غریب حسین نو ہر کوئی یاد ہے تر اصل غریب علی ہے جیندے جیندیاں ہاتھ رکھ پاسے تے ماں حسن دی روندی بلا حوصلے نال میں زندگی دا کوئی پتہ نہیں 24 گھنٹے تے مسافر اللہ جانے کیڑے موڑ تے بابا جی مینوں قرآن دی عزت دی قسم تاریخ شاہدین علی بادشاہ ممبر تے بیٹھے مسجد کوفہ دے وچ ممبر تے بیٹھے ہوئے علی بادشاہ اکثر لوگ سامنے بیٹھے ہوندے ہیں علی بادشاہ چپ کر بیٹھنا اپنے ہتھاں نوں ویکھنا آسمان علی دوویں ہتھ سر تے رکھ کے تے اونچے وین کر کے رونا لوگ قدماں تے ہتھ لا کے پوچھنا مولا روندے کیوں انہاں نے ہتھاں نوں ویندے علی اونچا وین کر کے آکھنا ہائے علی دی غربت علی دے ہاتھ بھی موجود تے زہرا دیا پسلیاں ٹرٹیاں